جنہاں نو مجتہد آکھیا جاندہ ہے، او قرآن و حدیث دے اندر بڑی ہی غور و فکر کر کے اپنی صلاحیت اور اللہ دے فضل اور توفیق دے نال مسئلہ ثابت کر کے تواڈے میرے سامنے پیش کر دینے کہ رسول اللہ دی اس حدیث دا اے مطلب ہے، اے مسئلہ اخذ ہو رہا ہے، اے مسئلہ استنباط ہو رہا ہے، تو جدو ساڈے سامنے پیش ہوندہ ہے اسی عمل کریدہ ہے انہاں دی دسی ہوئی گالتی انہاں نو مجتہد داندے نے جڑے قرآن و حدیث دی تشریح کرنا جان دینے، ہر بندہ نہیں کر سکتا۔ قرآن و حدیث تو بعد سب تو پہلے جس ہستی نے فقہی اصول ترتیب دیتے نے اس ہستی نو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آکھے جاندے ہیں۔ اے جڑے مسائل نو علیحدہ علیحدہ باب بندی کر کے کتاب دے اندر ایک ترتیب دیتی ہے، وضو دے مسائل الگ، نماز دے الگ، طلاق دے الگ، طہارت دے الگ، نکاح دے الگ، قربانی دے الگ، پاکی پلیتی دے الگ، قربانی دے الگ، حج دے الگ، روزے دے الگ، علیحدہ علیحدہ چیپٹر وائز فقہ دے اندر جس ہستی نے ترتیب دیتی ہے اور مرتب کرن دی جس ہستی نو اللہ نے سعادت عطا فرمائی ہے اس ہستی دا نام امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ قرآن و سنت دی روشنی دے اندر لکھاں مسائل دا حل نکال کے جنہوں فقہ حنفی آکھیا جاندہ ہے، فقہ حنفی لکھاں مسائل دا حل نکال کے لوگاں دے سامنے امت مسلمہ دے سامنے پیش کیتے ہیں۔ 1250 سال ہو گئے نے آج بھی لوگ اونا دی فقہ حنفی دے مطابق دنیا دے سب تو زیادہ فقہ حنفی تے لوگ عمل کر کے اونا دی تشریحات دے مطابق رب دے قرآن تے بھی عمل کر رہے نے تے رسول اللہ دے فرمان تے بھی عمل کر رہے نے۔ آپ دے کثیر تعداد شگیرد نے لیکن 1000 آپ دے شگیردوں نے 1000 آپ دے او شگیرد نے جنہاں نو اللہ نے فقیہ بنایا ہے، مجتہد بنایا ہے، اور آپ دے 1000 شگیرد فقیہ تے مجتہد نے، اور انہاں شگیرداں وچوں ایک شگیردہ نام ہے امام ابو یوسف یعقوب رحمۃ اللہ علیہ۔ امام ابو یوسف رحمۃ اللہ علیہ نے اس ہستی دا نام ہے جدو اسلامک جوڈیشل سسٹم یعنی اے عدالتی نظام متعارف ہویا ہے نا دنیا اسلام دے اندر سب تو پہلے جڑا بھی کام اتنے ہو رہے ہیں ان دی آخر شروع ہونے دا کوئی تے دن ہے نا، اے کم فلاں دن شروع ہے، اے کم فلاں سال شروع ہے، اے کم فلاں صدی شروع ہے، یکدم کام پیدا نہیں ہو جاندہ، ان دا کوئی آغاز دا وقت ہوندہ ہے، ٹائم ہوندہ ہے کہ فلاں دن فلاں بندے نے اس کام دا آغاز کیتا ہے۔ اے جڑا تواڈے ملک دے اندر ہے یا دنیا اسلام دے اندر عدالتی نظام ہے، اسلامک جوڈیشل سسٹم، یہ اسلامک جوڈیشل سسٹم دا جڑا نظام ہے دنیا اسلام دے اندر سب تو پہلے جس بندے نے انہوں بنایا ہے جڑا قاضی القضات ہے، یعنی دنیا اسلام دا سب تو پہلے چیف جسٹس او امام ابو یوسف یعقوب رحمۃ اللہ علیہ او بندہ ہے جڑا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کو پڑھ کے آپ نے انہاں دی تربیت بھی کیتی ہے اور انہاں دے گھر دا خرچہ بھی آپ اپنی جیب چ ادا کر دے آئے کہ بیٹا تیرے گھر دا خرچہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ادا کر دے تو نبی دا دین پڑھ تے لوگاں نو دین اسلام دی تبلیغ کرنا شروع کر دے۔ حدیث پاک دے اندر ٹاپ دا پہلا نمبر بخاری شریف دا ہے، اور بخاری شریف جس مرد مجاہد نے لکھی ہے نا اس دا نام ہے امام محمد بن اسماعیل بخاری رحمۃ اللہ علیہ۔ اے امام بخاری دے کئی اساتذہ امام بخاری آپ نہیں انہاں دے اساتذہ جس بندے دے شگیرد نے اس بندے نو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آکھیا جاندہ ہے۔ مانے جدو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ نے در مصطفیٰ دے جا کے سلام عرض کیتا السلام علیکہ یا سید المرسلین، تو روزہ رسول چو آواز ہے وعلیکہ السلام یا امام المسلمین، اے مسلمانہ دے امام تیرے تے بھی نبی رحمت دی طرفوں سلام ہوئے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نعمان بن ثابت
جنہ دی فقہ حنفی تے تسی اور میں عمل کر رہے ہیں، جنہ لکھاں مسائل دا حل فقہ حنفی دی صورت دے اندر ساڑھے سامنے پیش کیتا ہے۔ 1250 سال تو امت مسلمہ دی اکثریت فقہ حنفی دے اتے ہی اس دی ہی امام صاحب دی تشریحات دے مطابق قرآن و حدیث تے عمل کر رہی نے۔ اس واسطے انہوں نے امام اعظم آکھیا جاندہ ہے، اس واسطے انہوں نے ابو حنیفہ آکھیا جاندہ ہے، اس واسطے ہی انہوں نے امام الائمہ سراج الامہ آکھیا جاندہ ہے، اس واسطے ہی انہوں نے فقہاء دے سردار آکھیا جاندہ ہے، اس واسطے ہی انہوں نے ماہرین حدیث دے استاد آکھیا جاندہ ہے، اس واسطے ہی انہوں نے عبادت گزاراں دا رہنما آکھیا جاندہ ہے، اس واسطے انہوں نے زاہدین دا قافلہ سالار آکھیا جاندہ ہے، اس واسطے ہی انہوں نے صوفیاں دا پیشوا آکھیا جاندہ ہے۔